نے عرض کی تھی سونے ہم اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی یا اللہ میں ٹر چلی ساری زندگی میرا پتر میری خدمت کرتا رہا میں اپنے پتر تے بڑا راضی چلی یا اللہ میرے بعد کسے ماں والیاں دعاواں نہیں دینیاں میں جاتی باری کوئی دعا دے چلی یا اللہ بھی سال میں جو منگدی رہی میرا پتر لے آ کے دیندہ رہا میں جو کہندی رہی ہیں میریاں مندہ رہا یا اللہ میں بھی دعا دینی جی میں اے میریاں مندہ رہا ہے تو اے دیاں مندہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام بھی قدن ہجرت کر رہے ملک انطاکیہ تو ملک شام مل جا رہے اچانک راہ وچ پہاڑ آئے تے پہاڑا میں جب تھکاوٹ ہوگی تے عرض کی تیرا نبی ہاں یا اللہ میں نے کو سواری عطا فرما اللہ کلیم نے فرما کہ موسیٰ کلیم اس پہاڑی دے پیچھے چلے جاؤ ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو علامہ عبدالرحمن مولا صفوری رحمت اللہ علیہ نے لکھے کہ اللہ دے نبی حضرت موسیٰ فرما دے جدو میں پہاڑی دی اوٹ چ گیا تو ایک ولی بیٹھا ہے اکھیاں بند تے یاد الہی پہ کر دے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اللہ دے نبی موسیٰ بابے دے قریب جا کے فرما دے بابا جی السلام علیکم بابے کیا وعلیکم السلام حضرت موسیٰ کلیم علیہ السلام فرما دے کہ انہا کہہ کہتے بابا کہہ لگا موسیٰ علیہ السلام حضور بہ جاؤ آپ بیٹھ گئے تے فرما دے بابے اکھیاں باندھتے تسبیح پہ پڑھ دیتے میں نے خیال آیا کہ بابے نو میں پہلی بار ملے نو میرا نام کنے دسے تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تو ہنو میرے کول بھیج سکتا میں نے بھی تھوڑا نام دس سکتا ہے اتنا کہہ کہ بابا پھر یاد الہی کرن لگ پیا اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے میں دائیں بائیں دیکھیا ہے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی بستی شہر کوئی نہیں یہ بابا سواری کتھو لے آکے دے گا آپ فرماندے نے میں اینا سوچا تے بابا پھر آنکھ کھول کے میرے والے کے کہنے لگا حضور کی ہویا جے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری چاہی دیئے نا اینا کہہ کہ بابی اکھیاں بند کی تھی تے کلیم ربانی فرماندے نے میں نے خیال آیا کہ اے بابا میرے دل وچ جھاتیاں پہ مار دائے انہوں کون پیدا سدے میرے نبی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھ دائے مومن دی فراست تو ڈریا کرو ولی دلان دے جسوس ہوندے حضرت موسیٰ کلیم فرماندے نے جدو بابا یاد الہی تو فارغ ہویا تو میرے بلبے کے کہنے لگا حضور سواری آ جائے فرمایا آ جائے فضا ایک بدل دا ٹکڑا اڑتا جا رہے اللہ دے نبی موسیٰ فرماندے نے بابے نے بدل دے ٹکڑے نونگلی دا اشارہ کیتا اشارہ کر کے کہنے لگا زمین تھی آ جا اللہ دے نبی فرماندے نے بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین تھی آکے گھوڑا بن گیا یہ بابا عرض کردہ نبی اللہ بیٹھو سواری آ گئی ہے اللہ دے نبی فرماتے نے میں نے بناتے بھول گیا فرماؤں لگے بابا میں نبی آؤں تو ولی ہیں اللہ نے میں نے تیرے کل بھیجے آئے 10 کنیاں کی باتیں کر کے اللہ نے راضی کر لے آئی کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہوئے کنیاں کو راتا جا کے اللہ دا قرب پا لے آئی بدلا دے ٹکڑے زمین تے بلا لینا آپ نے اینا فرمایا بابا رون لگ پہ آؤ عرض کردہ نبی اللہ نہ میری نمازاں دا کمال ہے نہ میری تسبیحاں تے میرے جگراتیاں دا کمال ہے عرض کردہ نبی اللہ جدوں میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 30 سال اپنی ماں دی خدمت کردہ رہے آوائی جڑ ویلے میری ماں دا آخری ویلا آیا کہ اماں کہنے لگی میں پتر آیا ہوا جاؤ ذرا جاندی واری ماں دے سینے لگ جاؤ میں اپنے رب نہ دو گلنا کرنی آنے عرض کی تھی سونے ہم اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی یا اللہ میں ٹر چلی ساری زندگی میرا پتر میری خدمت کرتا رہا میں اپنے پتر تے بڑا راضی چلی یا اللہ میرے بعد کسے ماں والیاں دعاواں نہیں دینی میں جاتی باری کوئی دعا دے چلی یا اللہ بھی سال میں جو منگدی رہی میرا پتر لے آ کے دیندہ رہا میں جو کہندی رہی ہیں میریاں مندہ رہا یا اللہ میں بھی دعا دینی جی میں اے میریاں مندہ رہا ہے تو اے دیاں مندہ اے میریاں مندہ رہا تو اے دیاں مندہ رہا
عرض کی تھی نبی اللہ ماں نے دعا کی تھی تے میری ماں دی روح پرواز کر گئی سانتھل پنڈ دا نا جی کی نا جی سندوالا والے مرنا تے سارے میں پر دعا کرے کرو کسے دی ماں نہ مرے کسے اس نو پوچھے جی دی ماں مر گئی میرے کو چند دن پہلے کہ بابا جی بیٹھے تو میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہہ لگے ایسے صاحب اپنی تو غربت دکھاں چی گزر گئی پر پتر جبان ہوئے نے تو امریکہ ٹوڑ گیا کوئی یورپ چلا گیا تھے اللہ نے بڑے فضل کر دیتے کوٹھیاں بھی آگئی ہیں تھے کاراں بھی آگئی ہیں بڑا اللہ دا فضل دکھ بھول گئے میں عرض کی تھی میں کہ بابا جی کوئی زندگی دی تمنا کوئی آرزو کو خواہش ہوئے تے بابا جی کہہ لگے نہیں یاسی صاحب اللہ دا بڑا ہی فضل ہو گیا کوئی تمنا کوئی خواہش نہیں تے میں ویکھیا تے بابا جی دی آنکھاں چ موٹے موٹے اتھرو پوچھا بابا جی رو دے کیوں تے بابا جی رو کی کہنے لگے آسی صاحب ہور تے کوئی تمنا نہیں پر کدے کدے کوٹھی ویکھ دل کر دے کدے ہن ماں ہوئے نا ہن کدے ماں ہوئے جنہ دیا زندہ نہیں ہوتے قدر نہیں نہ کر دے پر جنہ دیا ٹر گیاں جدو عید والے دن لوگ خوشیاں منا دے ہوندے نا او ماما دیا قبرہ تے قبرستان بیٹھ کے رو دے ہوندے انہوں نے پوچھو ماں دی قدر کی ہے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دلیں ماما والے اے ماما دے کلے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چپ کر جاندے اے مویاں ماما والے رو رو آپے چپ کر جاندے اللہ دے نبی موسیٰ فرما دے نے بابا روئی جا رہا آپ فرما دے نے جڑویل میں کوہ تور تھی آیا عرض کی تھی اللہ میں نبیوں ولی آئی اللہ نے عرضہ پرد کی تھی اللہ میں نبی نو ولی کل بیجے آئی انہوں انہیں شانہ دیتی آنی بدلان دے ٹکڑے زمین تے بلا لیندہ ہے اللہ نے فرما موسیٰ شکر تو حیران ہے بابے نے بدل دا ٹکڑا زمین تے بلایا ہے فرمایا کدے بابا ہاتھ چکی عرض کرے یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا میں دی اے بھی دعا من لینی ہے کیونکہ میں بابے والا نہیں پیا بے خدا میں تے ماں دی دعا والا پیا بے خدا ولی ہوئے پاہمیں پچھلیاں قومہ دا تے پاہمیں ہوئے اس امت دا میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کوئی مرتبہ تے مقام ملے آئے او دے وچ ماں دیاں دعاواں شامل سن اے دے میں تے دلائل دے تے الحمدللہ میں نے کئی گھنٹے درکار نے میں اپنے جملے تے اگر دلائل دے نبوت اور صحابیت تو بعد جتنے بھی مرتبے تے مقام نے ویکو نبوت تے صحابیت تو بعد مرتبہ اندر تابعین دا تے تابعین دے سردار نے حضرت خواجہ ویسے کرنی جنہاں نو سید التابعین کیا جاندے خیر التابعین کیا جاندے نبی کریم علیہ السلام نے کسی نے پوچھا سی کہ یا رسول اللہ حضرت خواجہ ویسے کرنی نو یہ مقام کیوں ملے نے تے حضور نے فرما سی ماں دی خدمت دی وجہ تو پتہ چلیا پاویں خیر التابعین تے سید التابعین ہی ہوئے مرتبہ ماں دی دعا نال ملدے یاد رکھیو میرے ملت دے نوجوانوں جب تک ماں دیاں دعاواں شامل نہ ہون انسان کو مرتبہ تے مقام ولایت دا نہیں ملدا کچھ بھی ولی دا تذکرہ چھیڑ کے دیکھ لو جاؤ جا کے غوث پاک نال وڈا تے ولی نہیں نا تے غوث پاک بغداد شریف جا کے تے غوث پاک دی قبر تے کھلو کے پوچھو بابا جی اے مقام کتھوں لینے تے غوث پاک یہ نہیں آکھن گے کہ میں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے میں نے تاں مقام ملے نے غوث پاک یہ نہیں فرمان گے کہ میں ایک لت تے کھلو کے 15 سال ہر رات ایک پیر تے کھلو کے تے میں ہر رات ایک قرآن پڑھے 15 سال پر جدو بھی کو پوچھے گا نا کہ غوث پاک کے مقام کتھوں لینے تے غوث پاک دی قبر چو اج بھی آواز آوے گی
پلا ہوئے میری ماں دا او جڑی ماں نے بچ بچ آکھیا سی عبد القادر پترا مرنوں مر جائیں کدے جھوٹ نہ بولی غوث پاک نے کسی نے پوچھا سی یہ مقام کیوں لینے تو کتھوں ملے آپ نے فرمایا سی میں ساری زندگی کدے جھوٹ نہیں بولیا کیونکہ ماں نے آکھیا سی عبد القادر بیٹا کدے جھوٹ نہ بولی پاویں سید التابعین ہوئے تے پاویں امام الاولیاء ہوئے مرتبہ ماں دی دعا نال ملے اے پاک پتن دا دولہ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ چشتیاں دا امام ہر محفل چ نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ جا کے پاک پتن بابے نو پوچھو بابا جی ہر محفل تے تواڈے نام دے نعرے لگ دے نے یہ مقام کتھوں لے تے اج بھی بابے فرید دی قبر چو آواز آوے گی پلا ہوئے اس ماں دا جنہیں بچپن چاکھیا سی فرید نماز پڑھیا کر نماز پڑھیا کر عرض کی تھی امی نماز پڑھیے کی ملدہ ماں نو پتا تھی انہوں شکر پسند ہے ماں کہہ لگی پتر نماز پڑھیے رب شکر دیندہ ہے اذان ہوئی تھی امی نماز پڑھیے ماں نے آکھا تو وضو کرتے میں مسلح بچھاما ماں نے مسلح دے نیچے شکر دی پڑی رکھ دیتی فرید نے نماز پڑھی تھی عرض کی تھی امی شکر تے نہیں ملی ماں کہنے لگی بیٹا جب نماز پڑھیے تو شکر مسلح دے نیچے ہوتی ہے پوری کھولی شکر کھاتی لطف آیا اگلی اذان ہوئی تے پھر پوچھا امی نماز پڑھیے امی نے پھر فرمایا پتر تو وضو کرتے میں مسلح بچھاواں پوری بنا کے ماں نے مسلح نیچے رکھ دیتی وہ کڈی بختاں والی ماں تے کڈی سیانی ماں جنہیں شکر کھلا کھلا کے پتر نمازی بنا لیا نمازی بنا لیا ایک دن بابا فرید بارو کھیل کے آئے نا آپ ہی آکے مسلح بچھایا تے نماز پڑھ لگے تے ماں کہنے لگی وے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی جو وضو بارو کر کے آیا ادھر فرید نماز پڑھے تو ادھر ماں نے بھی کمرے چ مسلح بچھا لیا تے ماں سجدے چ رو کے کہنے لگی یا اللہ جب ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی کدھر میرے فرید دل نہ ٹوٹ جائے عرض کی تھی یا اللہ کدھر میرا فرید بے نمازی نہ ہو جائے ماں سجدے چ روئی جا رہی نوجوان ادھر بابے فرید نے نماز پڑھ کے مسلح چکے آئے دیکھا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے عرض کی تھی اماں جی آکھی ہے اماں نے آکے بیٹھا دریا شکر دا پہ چل جائے ماں سینے لگا کے کہنے لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج انہیں آپ رکھی آج انہیں رکھی ہے جب تک ماں دیاں دعوان تے ماں دی تربیت نہ ہوئے کو ولی نہیں بن سکتا جن نے مرتبے تے مقام لینے نے انہوں ماں دی دعا نل ملنے نے میں عرض کیتا کہ میں دیتے دلال دیوان تے الحمدللہ منو گھنٹے درکارن بخارا شہر دی بچی تو دی شادی ہوئی ہر شادی شدہ بچی دی طرح انہیں بھی عرض کی تھی یا اللہ میں نے پتر دے ایسی کملی والے دی دیوانی کہ اس بچی نے عرض کی تھی یا اللہ جب میں نے پتر دے میں گا تے میں دا نام محمد رکھا گی تے تیرے محمد عربی دے دین دا عالم تے حافظ قرآن بناوا گی ماں نے جدو اس سخنا سکھلی منت مان لی تے اللہ نے پتر بڑا سونا عطا کیتا بے اولادہ واسطے بڑا وجدہ وظیفہ ہے کہ جن دی اولاد نہ ہوئے او منت مان لبے کہ یا اللہ پتر دے میں گا نام محمد رکھاں گا تے تیرے محمد دا میلاد مناواں گا رب ضرور پتر عطا کر دیندا ہے اللہ نے اس بچی نو بیٹا عطا کیتا ماں بڑے چامانہ بچے نو پار رہی مگر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے غور کیتا کہ بچہ ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نے ایک دن غور کیتا تے ویکھیا تے بچے دیاں اکھیاں تے ہن پر اکھیاں چ نور کوئی نہیں بچہ پیداشی نبینا ہے ماں نے مسلح بچھا کے رو کے عرض کی تھی میں دانی سی منگیا میں تے مگیا سی اللہ پتر دے میں گا دین دا عالم بناواں گی میں انہوں حافظ قرآن بناواں گی ادھی آنکھاں جو نوری کوئی نہیں اے دنیا دا سہارا کیویں بنے گا لوگاں دا محتاج میرا پتر ہو گیا اس درد نال ماں سجدے تے رو رہی تے عرض کر دی یا اللہ میرے پتر دی آنکھاں دا نور دے دے تینوں اپنے محمد نور دا واسطہ ہی روندیاں ماں دی مسلح تے آنکھ لگ گئی ایک بابا جان خواب دے اندر آئے کہن لگے بیٹی رونا اللہ نے تیریاں پتر دیاں کھاندہ نور دے دیتا ہی عرض کر دیا دور تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے بیکا پتر دیاں کھاندہ نور واپس آ گیا نوجوانوں اے اوہی پتر ہے
کنوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے کنوں دنیا امام بخاری آخری ہے کنوں دنیا جی امام بخاری کہہ دی زندہ باد زندہ باد زندہ باد توجہ ہے تو بولو سبحان اللہ ویسے آج میں ممبر تے بیٹھا میں ارادہ کیتا سی میں کہنا نہیں سبحان اللہ والوں بلا ویکھا تسی بول دیو کہ نہیں پر تسی بھی گل دے پکے نکلے ہو بھائی چلو بہرحال آج گزارا کرنے ہیں جی امام بخاری ہوئے محدثین دا امام امام الائمہ امامہ دا بھی امام 6 لاکھ حدیث نبی دی زبانی یاد ہے درایتاً روایتاً متن یعنی کہ ہر طرح حدیث پاک یاد ہے یعنی متن بھی یاد ہے درایت بھی یاد ہے روایت بھی یاد ہے امام بخاری پاویں حدیث دا امام ہوئے فقہ دا امام حضرت امام ابو حنیفہ ہوئے امام ابو حنیفہ دے گھر دے قریب مسجد سی اس مسجد دے اندر ایک مولوی صاحب سن جنہ دا نام سی عمر بن زر خطاب بڑا چنگا کر دے سن تقریر چنگی کر لیندے سن آواز بھی چھونی سی تے عورتاں یہ نہیں ویکھ دیاں علم کتنا او ویکھ دیاں تقریر چنگی کر دا جڑا تقریر چنگی کرے اے وڈا عالم ہے اپنا پتر امامہ دا بھی امام ہے پر او جڑے مسجد امام صاحب سن او تقریر چنگی کر دے سن تے ماں سمجھ دی سی کہ اے جڑا عمر بن زر ہے نا اے دے کول علم زیادہ ہے ماں نو کہتے مسئلے دی لوڑ پڑنی تے اپنے بیٹے امام ابو حنیفہ نے بلا کے کہنا عمر بن زر کل جا تے اے مسئلہ پوچھ کے آ حالانکہ اپنا پتر اوے جڑا بڑے بڑے امامہ دا بھی امام ہے جدے کل امام شافی ورگے پڑھنا دن جدے کل حضرت امام حسن بن شیبانی ورگے محمد بن حسن شیبانی ورگے پڑھنا دن ماں نے کہنا کہ جا کے عمر بن زر کو مسئلہ پوچھ گیا امام ابو حنیفہ نے ماں نو یہ نہیں کہنا کہ اماں جی او مولوی چھوٹا میں بڑا نہیں ٹر پینا عمر بن زر نے جدو دیکھنا کہ اتنا بڑا امام آیا اٹھ کے کھڑو جانا حضور کدھر آئے آپ نے فرمانا مسئلہ پوچھنا آیا عمر بن زر نے عرض کرنی سونیا ساری دنیا تینوں مسئلے پوچھے جڑے مسئلے دا کسے نو خبر نہیں نا او امام ابو حنیفہ حل کر دے سن ایک مرد دیاں 2 بیویاں سن نا تے انہیں ایک اوپر والی منزل تے رکھی ایک نیچے والی تے گرمیاں دی دوپہر دا ویلا تے بارو گھر آیا او دا خیال میں اوپر والی منزل تے جا کے جاواں تے ہوا چ تھوڑی دیر بیٹھا گرمی بڑی اوپر جا رہا تے سیڑھی چڑھ دیا نیچے والی بیوی نے ویکھ لیا تے انہیں پاؤں پکڑ لیا انہیں آکھا تو نیچے آ اوپر والی نے وال پکڑ لیا انہیں آکھا تو اوپر آ ان گرمی لگی اوپر والی اوپر کھچے نیچے والی نیچے انہیں آکھا تینوں بھی طلاق جو اوپر آواں تے جو نیچے آواں تیرے کو تے تینوں بھی طلاق جدو غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا کہ میں اوپر جاواں تے اوپر والی نو طلاق نیچے گیا نیچے والی نو طلاق کراں کی اس سیڑھی تے بیٹھا رہا آخر انہوں نے خیال آیا امام ابو حنیفہ کل بندہ بھیجا تے انہیں عرض کی تھی حضور میں اے گل منہ وچ کڈ بیٹھا تے حضور دا حل کرو آپ نے فرمایا تو کی آکھیا سی کہنے لگا میں آکھیا سی جے اوپر تیرے کو لاواں تینوں طلاق تیرے کو نیچے آواں تینوں طلاق آپ نے فرمایا نیچے والی نو اوپر بھیج دے اوپر والی نو نیچے لایا یعنی جیڑا مسئلہ کسی کو حل نہیں ہوندا وہ امام ابو حنیفہ کو ہوندا ہے بندہ ایک گھر آیا تو انہوں گرمی لگی تے انہیں بی بی نو آکھا پانی لیا کے ذرا لیٹ آئی انہوں اتنا غصہ کہ لیٹ کیوں آئی انہیں آکھا یہ پانی میں پیواں پھر بھی تینوں طلاق تو پیویں پھر بھی طلاق کوئی پیوے پھر بھی طلاق روڑیں پھر بھی طلاق بی بی پیالہ پکڑ کے کھلو رہی کی کراں آخر جدو غصہ ٹھنڈا ہویا مرد داتے انہیں امام ابو حنیفہ نو پیغام بھیجا حضور جی بی بی روڑ دے پانی پھر بھی طلاق ہے پی لوے پھر بھی میں پیواں کوئی پیوے پھر بھی طلاق ہے طلاق کی میں بچے گی آپ نے فرمایا کہ ایک مل دا بریک خشک کپڑا پیالے دے وچ رکھو جدو کپڑا پانی چوس لوے اس کپڑے نو ہوا چ سکا دیو نہ روڑیا نہ کسے پیتا یعنی کسے نو جڑا مسئلہ نہیں آندا او امام ابو حنیفہ حل کر دیں ادھے میں تقریر کرا تے الحمدللہ پھر کئی گھنٹے لگ جان امام ابو حنیفہ دی شخصیت تے گفت مگر آپ مسئلہ کنو پوچھن جاندے نے عمر بن زر کو جڑا محلے دا امام ہے
آپ نے فرمانا مسئلہ پوچھنا ہے، انہوں نے عرض کرنی حضور سارے مسئلے تو انہوں لوگ پوچھتے ہیں، تسی میں نو فرمانا ماں دا حکم ہے نا، ماں دا حکم ہے۔ انہوں نے کہنا جی مسئلہ پوچھو، آپ نے فرمانا اے ماں جی نے مسئلہ پوچھے، او ماں بھی کیویں دی ماں ہوئے گی جیڑی امام ابو حنیفہ دی ماں ہوئے گی، سوکھا جا مسئلہ تے وہ بھی نہیں نہ پوچھ دی ہون گیا۔ عمر بن زار نے کہنا حضور یہ مسئلہ تے میں نو آؤندہ ہی نہیں۔ امام ابو حنیفہ نے فرمانا پھر انج کرنے تینوں میں دسنا، تو پھر میں نو دسی، میں ماں نو دساں گا، میری ماں دی گل پوری ہو جائے۔ عرض کر رہے ہیں پاویں خیر التابعین ہوئے، پاویں محدثین دا امام ہوئے، پاویں فقہ دا امام ہوئے، پاویں غوث پاک ولیہ دا امام ہوئے، دعاواں پچھے ماں دیاں، ادب پچھے ماں دینے۔ حضور خواجہ خواجگاں امام نقشبندیت حضور سیدی و مرشدی و مولائی حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ۔ اور با یزید بستامی رحمت اللہ علیہ ایک دن مریدہ چ بیٹھے تھے، آپ دی اکھاں چ خون جاری ہو گیا، وجدانی کیفیت آگے۔ جدو حالت سنبھلی تے مریدہ نے عرض کی تھی حضور ایک کیڑی حالت سی؟ آپ نے ارشاد فرمایا کہ میں ذکر الہی تے ذکر خفی کردہ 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 روحانی طور تے اللہ دے عرش تک پہنچ گیا، تے میں جا کے عرش نو آکھیا کہ استوا علی العرش، میں سنیا رب عرش تے رہندے، الرحمن علی العرش استوا، تے میرے رب دی منو زیارت کرا تو عرش کہنے لگا تو کون ہے؟ میں کہا میں با یزید بستامی ہاں۔ عرش کہنے لگا پھر با یزید نیچے چلا جا، تینوں تے رب نے ایک بار آکھیا نا میں عرش تے واسنا، مینوں عرش نو رب روز 70 بار کہندا کہ میں با یزید دل وچ واسنا۔ او خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ، آپ بچپن چ مسجد وچ قرآن پڑھن گئے نا، ماں نے بھیجنا کہ جاؤ بیٹا قرآن پڑھ کے آؤ۔ بچہ جدو قرآن پڑھ کے آوے، مدرسے تو آوے، مسجد چو آوے یا سکول چو آوے، ٹیوشن پڑھ کے آوے، ماما دی عادت ہوتی ہے ماما پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آئے، ماں نے روز پوچھنا۔ ایک دن خواجہ با یزید قرآن مجید دی تلاوت کر کے گھر آئے تھے، ماں پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آیا، عرض کی تھی امی جو میں بڑا پریشان ہاں، قاری صاحب نے ایک آیت پڑھائی ہے۔ امی پوچھ دیا آیت کیڑی؟ عرض کی تھی امی اللہ فرماندہ کہ انشکر لی ولی والدیک، میرا بھی شکر ادا کرتے ماں پیاں دا بھی کر۔ ماں کہنے لگی دیچ پریشانی والی گل کیڑی؟ عرض کی تھی امی جی میں چھوٹا جا بچہ میرے کو دو کام نہیں ہونے، یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو۔ وہ بھی پھر با یزید دی ماں سی، ماں کہنے لگی تو کیوں پریشان ہو؟ میں بیٹا تینوں میں اپنا حق ہی معاف کیتا، میرا پتر تو نہ پریشان ہو، تو جا کے رب راضی کر۔ ماں نو خیال آیا میں بھی تے بیکھاں بھلا ماں دے بغیر رب من کیویں جاندا ہے۔ خواجہ با یزید فرماندے نے ماں نے اجازت دیتی تے میں بچپن چوں گھروں نکلیا، 30 سال فرماندے نے میں جنگلہ چا اللہ دی عبادت کی تھی، زہد تقوی مجاہدات کی تھی، 30 سال چ میں بڑے بڑے جید علماء کرام تے اولیاء اللہ دی زیارت کی تھی تو انہاں دی خدمت کی تھی۔ سردیاں دی شام دا ویلا تے 30 سال بعد آپ فرماندے نے مینوں خیال آیا میں دیکھا میں بھلا کیڑی ولایت دے مرتبے تے پہنچ گیا۔ اس طرح کر کے دل چ جھاتی ماری تے فرماندے نے دل خالی، جڑے رب نو لبن ٹوریا رب دا قرب ملیا ہی نہیں۔ خیال آیا 30 سالاں چ رب نہیں ملیا تے با یزید کدھر ماں نہ جاندی رہے، چلو ہن ماں دی خبر لئیے، ماں دی خدمت کریے۔ خواجہ با یزید سردیاں دی شام دا ویلا دوڑے دوڑے گھر آئے تے مغرب دی نماز دا ویلا ہو گیا، آ کے دروازہ کھڑکاواں لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے۔ خواجہ با یزید نے دروازہ نہیں کھڑکایا، کان لا کے سنیا، ماں سجدے جب عرض کر دی یا اللہ 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا، امی عرض کر دیا نہیں یا اللہ وہ دی ماں کھول کوئی نہیں، میرے پتر دا تیوں خیال رکھنا ہوئی۔ امی عرض کر دیا نہیں یا اللہ میرے با یزید نو ٹھوڑا نہ لگے، انہوں ٹھوکر بھی نہ لگے، انہوں تتیوہ نہ لگے، پیران جو کنڈا بھی نہ چب جائے۔ خواجہ با یزید مارو کے عرض کر دیا یا اللہ میرے با یزید دا خیال رکھنا ہی، وہ میرا مسافر دے پردیسی ہے، جتھے بھی پیابا سیدہ دا خیال رکھی، میرے پتر دے پیر سے کنڈا بھی نہ چب جائے۔ خواجہ با یزید رونے لگے پہ
اما میں تیری شال ملا نہیں آیا اج بھی سجدے جدو اما بھی کرنی ہے آپ نے رو کے دروازہ کھڑکایا اما پوچھ دیئے کون ہے رو کے کہنے لگے اما دروازہ کھول تیرا پردیسی آیا ماں نے دوڑ کے دروازہ کھولے آؤ ادھی رات تک ماں دے پتر بے کے پیار دے گلنا کر دے رہے ادھی رات رات ڈلی تے ماں لیٹ گئی ماں دی اکھ لگی گئی حضرت بایزید جب بستر پہ بچھا دینے کہ ماں دی سبیاں آواز آئی بایزید پانی پلاؤ فرما دن خیال آیا تری سال رب دیاں من داریاں اج ماں دی من دیواری آئی دوڑ کے جا کے گھڑے چوے کھاتے پانی کوئی نہیں فرما دینے میں دور کمت جا کے پانی لے کے آیا او دیانو ماں سو گئی سردیاں دی رات پہ اللہ پھڑ کے ماں دے سہرانے کھڑا رہا کترے ماں دی بے ادبی نہ ہو جائے نوجوانو ماں جڑے ویلے فجر دی نماز ویلے اٹھی اما بے کے کہہ دیئے بابا یزید ستا نہیں عرض کی تھی اما ستا نہیں کدھرے ماں پانی مانگے میں ستا ہی نہ رہ جاؤں ماں دی بے ادبی نہ ہو جائے اما نے پانی نہیں پیتا ہاتھی چکے دعا کی تھی اللہ تیرے دے عبادتاں کردہ رہے ہیں 30 سال تینوں راضی کردہ رہے آئے اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی میرے پتر ولیاں دا امام بنا دے عجب یزید فرما دین اجے میری ماں نے منہ دے ہاتھ نہیں پھیرے اللہ میں ولیاں دا امام بنا دیتا دوڑ کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں معافی دے دے میں پلے کھیچی رہ گیا جڑی بلائے تھی جنگلہ چی لب جا رہے ہیں میں نو کی پتا سی میری ماں دے قدمہ تھلے پئی ولایت ماں دے قدمہ تھلے تھی جڑی میں جنگلہ کی عبادت کر کے ڈھونڈتا رہا گرامی قدر حضرات پوچھو با یزید دے کولو کی میں ماں چولی پر دین دی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دین دی جڑے انسان دیاں منزلہ مسلیاں تے تے نہیں نہ ہوں دیاں او ماں دی دعا نہ لفو جان دیاں نے اپنی ماما کولو دعا لیا کرو تے جڑیاں ماما نے میں انہوں نے بھی عرض کرانگا پتر کوئی غلط کام کرے تے انہوں گالی نہ دیا کرو بد دعا نہ دیا کرو دعا دے کے کہہ کرو اللہ تینوں ہدایت بھی دے بے تے رب تینوں عالم بھی بناوے تے ولی بھی بناوے باپ بھی حضور نے فرمایا باپ جنت دا دروازہ نبی کریم نے فرمایا تینوں لوگ ایسے نہیں کہ انہوں دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں ایک مظلوم ایک مسافر تے ایک باپ حضور نے فرمایا جدے تو ظلم ہوتا ہوئے کل ظلم ہویا نا سیال کوٹ دی نگری تو ساں دیکھا کتنا بڑا ظلم گرامی قدر حضرات اللہ سارے نو محفوظ رکھے اپنے دلہ چن نرمی پیدا کرو او دے وچ کوئی خیر نہیں جدے دل چن نرمی کوئی نہیں نبی پاک نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو مظلوم دی بد دعا تو خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں ادھر منہ چو نکلی ادھر قبول ہے دوسرا سید عالم نے فرمایا مسافر دی بد دعا تو بچو مسافر دی بد دعا تو خدا دے درمیان پردہ کوئی نہیں تیسرا میرے نبی نے فرمایا باپ دی بد دعا تو بچو ادھر باپ دے لبا جو بد دعا نکلی تھی ادھر قبول ہو جائے گی لہذا جڑے باپ نے او بھی ذرا سوچ سمجھ کے اپنی اولاد نہ بولیا کرو غصے دی حالت کدھر اولاد نو بد دعا نہ دیا جائے باپ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں اور جڑے نوجوان اپنے ماں باپ دا ادب تے احترام کرو یاد رکھے ہوگا اگر باپ کدے غصے چوے امی غصے چوے نا انہاں دے غصے دی حالت چ ڈانٹ دیں اگر ماں باپ دے سامنے تسی ہوں بھی کر لئی نا اچھا بول کے بیٹھے یاد رکھیا جے کہ رب ناراض تے عمل ضائع اور یہ بھی میرا جملہ یاد رکھیا جے اپنے ماں باپ دے غصے دی حالت چ اپنے امی ابو دے سامنے اکھیاں جھکا دینا تے نرمی نال بولنا اینو ہی وبالوالدین احسانہ کہندے اپنی امی تے ابو دے غصے تے جھڑک نو ہنس کے برداشت کرنا انہوں ہی ماں پیاں تے احسان تے ماں پیاں نو حسن سلوک کیا جاندہ ہے حضور نے کسی نے پوچھا سی کہ ماں باپ دی بے ادبی تے گستاخی کی ہے فرمایا جی دی وجہ تو دی ماں تے ابو دی آنکھیں چے اتھرو آ جان اے بے ادبی تے گستاخی ہے
ماں دی قدر پوچھنی کو نبی پاک نو پوچھے عشاء دی نماز پڑھائی سید عالم نے تے حضور نے ویکھیا کہ صحابہ کے بار نے جدو ویکھیا نبی پاک نے صحابہ و رخ انور کیتا تے حضور دی اکھاں چ چھم چھم اتھرو عرض کی یا رسول اللہ کسے دکھ دیتا ہے؟ فرمایا نہیں۔ عرض کی سونے روندے کیوں؟ فرمایا میں نے میری ماں دی یاد آ رہی، میں محمد دا جی کردہ کہ میرے حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے تے میں عشاء دی نماز پڑھ دا ہوں، میں سورہ فاتحہ پڑھ چکا تے میری ماں دی آواز آوے میرے پتر محمد میری گل سن جا۔ فرمایا میں محمد دا جی کردہ کہ ماں دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے تے ماں دی گل سن کے آؤں۔ ماں پیان دی قدر پوچھنی کو نبی پاک کو لو پوچھے۔ اما حلیمہ اودیاں تے حضور اٹھ کے کھڑے ہو جاندے، پیروں تھلے چادر بچھا دے۔ او جبانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم رسول عربی صلی اللہ علیہ وسلم نے جو ماں نو عظمتاں دتیاں تے باپ نو بشانہ دتیاں۔ ماں دے قدمہ تھلے جنت ہے، اے مطلب نہیں کہ باپ نو جھڑکا مارو کہ ماں ہی جنت ہے۔ گڈی دے پیچھے لکھوا لے دے نوجوان یہ سب میری ماں کی دعا ہے ماں دی دعا، پر ابو دی بھی دعا ہے۔ لوگ کہتے ہیں بہشتی دروازہ باب فرید نے پاک پتن کی میں بنا لیا۔ میرے نبی نے فرمایا تیرا باپ بہشتی دروازہ ہے، اوتے ایک بہشتی دروازہ ہے، تھے گھر گھر بہشتی دروازہ ہے۔ حضور نے فرمایا باپ بہشتی دروازہ ہے، جنت دا دروازہ کسے مین گیٹ جنت دا وکھنا تے باپ دا چہرہ ویکھے۔ کون ہے؟ دیوالی نے فرمایا کہ جڑا میرا امتی سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھے۔ یہ نہیں فرمایا کہ سویرے اٹھ کے تیرا ابو دے قدم دباوے، ابو تنخواہ لے آکے دے پیسے پوچھے، ابو دا حال پوچھے، نہیں۔ میرے نبی نے فرمایا جڑا نوجوان سویرے اٹھ کے خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے تے مسکرا دے۔ نبی پاک نے فرمایا اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حاجت 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے۔ ایسا لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں آمن گئے، اللہ سارے دے نصیبہ تے بختنج کرے۔ سیالکوٹ دے ایئرپورٹ تے کھلو جائے ہو تے پوچھو حاجی صاحب کو سرٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند سعودی عرب والے دیتی ہے کہ جاؤ حاجی صاحب حج قبول ہو گیا؟ حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں۔ میرے نبی نے فرمایا کعبے گیا حج ہورے قبول ہوئے کہ نہ ہوئے گارنٹی کوئی نہیں۔ فرمایا آجا محمد تو گارنٹی لے گئے۔ حضور نے فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دا چہرہ وے کے مسکرا پوے رب دے نامہ اعمال چ قبول حج دا ثواب لکھ دے۔ اچھا بولو سبحان اللہ۔ ادھر کیسے دی آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 2 باری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھر آواز ہے سونے جڑا ابو نو روز 3 باری ویکھے، میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب۔ اور پچھو آواز ہے کملی والے جڑا روز ابو نو 4 باری ویکھے، میرے آقا نے فرمایا کہ صحابہ 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو، میرے مالک دے گھر کوئی گھٹ ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج سارا کوئی گھر وچ۔ اپنی ماں تے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دیا کرو، انہاں دی خدمت تواضع کریا کرو۔ جدوں سویرے اٹھ دیو اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم کے کم تے جایا کرو، انہاں کول دعا لے کے جایا کرو۔ گرامی قدر حضرات سید عالم صلی اللہ علیہ وسلم نے جدو باپ دی شان بیان کی تھی، میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا، سید عالم نے اور اے بھی یاد رکھیے کہ ماں نو عظمتاں ملیاں تے حضور دے آمن، باپ نو عظمتاں ملیاں تے حضور دے آمن نال۔ میرے کریم آقا علیہ السلام نے جدو باپ دی شان بیان کی تھی تے فرمایا جنت دا مین گیٹ دروازہ باپ، فرمایا اے دی بد دعا تو بچیا جے باپ دی بد دعا تے خدا دے درمیان پردہ کوئی نہیں۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا باپ دا چہرہ ویکھ کے مسکرا، اللہ تینوں نامہ اعمال چ قبول حج دا ثواب لکھ دے گا۔ اس ساری عظمتاں باپ نو میرے نبی نے عطا کیتیاں، ماں دے قدمہ تھلے جنت نہیں نہ ہوندی، اے تے حضور آئے تے میرے نبی نے جنت لے آ کے ماں دے قدمہ تھلے رکھ دیتی۔ گرامی قدر حضرات جنوں جیڑے مرتبے تے مقام مل دے او میرے آقا علیہ السلام دی دعا، سرکار دی تبلیغ، حضور دے قدمہ، حضور دی غلامی دا صدقہ مل دی۔ اور اگلی گل سماعت کیجئے، نوجوان آ گیا میرے نبی دی بارگاہ وچ تے آ کے عرض کردا یا رسول اللہ میرے ابو دی شکایت میں کرنا آیا، میں مقدمہ لے کے آیا۔ حضور نے فرمایا مقدمہ کیا؟ عرض کرتا یا رسول اللہ میرے ابو نے بلا کے سمجھاؤ کہ میں آپ جوان ہاں، میری شادی ہے، میرے بچے نے،
مینوں بھی پیسے دی لوڑ ہے تے میرے ابو میرے کول پیسے مانگدے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حیرت نہ نوجوان وال ویکھیا کہ نبی دی بارگاہ وچ ابو دی شکایت کرن آئے پر میرا نبی عدل والا نبی حضور نے عدل بھی کرنا حضور نے فرمایا کوئی اس نوجوان دے ابو نو جاندا ہے کہ عرض کی یا رسول اللہ میں جاننا مدینے دے قریب ایک گاؤں وچ رہندے حضور نے فرمایا جاؤ اس بابے نو میرا پیغام دیو کہ تینوں نبی پاک پہ بلا دے یار جدہ عمرے دا ٹکٹ نکل آوے تے او کتنا خوشیاں مناندہ کہ میں نبی نے بلائے تے جنہوں گھر پیغام ملے چالے تینوں نبی پاک پہ بلاندے نے او بابا کنہ کو خوش ہویا ہوئے گا بابا دوڑیا مدینہ تے یا بابا لاٹھی ٹیک دا جسم کب دے کمر جھکی ہوئی پر بابا ٹوریا تے لوگاں پہ آنکھیں رو رو کے لوگوں جنہوں خدا عرشاں تے بلا کے مل دے انہیں منوں آپ بلائے انہاں راما تو صدقے جتو ماہی دا پیغام آوے بابا جدو مسجد نبی چاہیا نا تے پکار کے کہندہ السلام علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی نے اس بابے نو قریب بلائے دل دکھنا نا نوجوانوں میری گل سنے رسول نبی صلی اللہ علیہ وسلم نے اس بابے نو فرمایا بابا اے نوجوان تیرا کھی لگ دے اور میرا جملہ سنیا تو تڑپ جاؤ گے بابے نے اس طرح کر کے پتر وال ویکھیا تے کہندہ کملی والیا اے پتر میری جان ہے اے بابا کہنے لگا میرا پتر میری جان ہے سید عالم نے فرمایا بابا آ جڑا پتر تیری جان ہے نا پھر آجو تیری شکایت نبی نو لگاونا ہے مقدمہ لگیا ہے عرض کی تھی یا رسول اللہ مقدمہ کیے حضور نے فرمایا بابا سنیا کہ تیرا پتر کہندہ کہ میرے ابو میرے کل تنخواہ لے لیندے نے پیسے مانگ دینے تے میرے بھی بچے نے تے میرا گزارا نہیں ہوتا تے میرے ابو نے کہو میرے کو پیسے نہ مانگ حضور نے نہ فرماتے بابا دھاڑا مار کے رو پیا اچانک جبریل امین آگے تے عرض کی تھی یا رسول اللہ مقدمے دا فیصلہ بعد اچھ کرے آجے اللہ فرماندہ سونیا کہ بابا بڑا دکھی ہے اپنے گھر تو لے کے تو آڑے دربار تک آؤں دے ایسے بابے نے عربی دے کچھ شیر اپنے دل وچ کہی لوں اس بابے نے کو پہلے وہ شیر سنا نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے دل وچ کوئی شیر لکھے نے پڑھ کے رکھے نے ذرا وہ شیر تے سنا بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے سنیا کہنے لگا کملی والے او تے شیر جے میرے سینے چنے میرے کنہ نے بھی نہیں سنے میں تے جے اپنے آپ نے بھی نہیں سنائے تے تینوں نہ دی بھی خبر ہو گئی نبی کریم نے فرمایا بابا وہ شیر سنا او بابا عربی دے اندر نبی پاک نو شیر سنا دے میں تو انہوں ترجمہ عرض کران نوجوانوں بابا کہنے لگا کملی والے جدو میری شادی ہوئی میں جوان سون عرض کر دے کملی والے میری شادی ہوئی میں عرض کی دی اللہ میں پتر عطا کر دے اللہ نے میں نے سونا جلال عطا کیتا عرض کر دے کملی والے اے بچہ جدو گودی چایا میری جان بن گیا سونے میں ساری رات ادھے سرانے بے کے گزار دارے سونے آئے میری جان بن گیا اے روندہ سی میں روندہ ساؤ اے حسدہ سی میں حسدہ ساؤ اے میں کدے بیمار ہو جانا کملی والی آئے دے نال میں بھی بیمار ہو جاندہ رہے آؤ اے دے مرند خوف نہ میں جندہ ہی مر جاندہ رہے آؤ سونے ہم اپنے لباں چو نکال کے لکمے دے منہ چے ڈال دا رہے آؤ تاپ رو کے کہن لگا کملی والے آؤ میں ساری رات سارا دے انہوں کدیاں دے چکے پھر دا رہے آؤ اے مکہ تے مدینہ دیاں تے عرب دیاں پہاڑیاں گوانے اے سارا دن میرے کدیاں تے بہن کے سہرہ کر دا رہے آئے عرض کر دے کملی والے آئے بچہ جو جوان ہوتا جا رہے آؤ سونے آئے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے بال کالے ہو گئے میرے بال چٹے ہو گئے ایدے تے جوانی دی بہارے آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی ساری زندگی میریاں کمائیاں کھانا والا اجنبی نو میریاں شکایتاں کے کر دائے پاپا رو کے کہنے لگا کملی والے آؤ اج ایدیاں کمائیاں سے میرے حصے مک گئے نے عرض کی تھی یا رسول اللہ میں دے پیسے کی کرنے ہو دینے نہ بڑے رائے ہو گیا کمائی نہیں کر سکتا میں سنیا میرے نبی نے فرمایا جب بیٹیاں تے بہنا بوے آجن خالی نہ بیجے آج عرض کی تھی سونے آج ایدیاں پھپیاں ہوندیاں نے میریاں بہنا ہوندیاں نے ایدیاں بہنا میریاں بیٹیاں ہوندیاں نے تے میرے کل پیسے کوئی نہیں کہ انہوں نے کچھ دے کے بیجاؤ تے سنیا بیٹیاں تے بہنا نو خالی نہیں
نہیں بھیجی دا سنے میں دے کلوں پیسے لے کے اے دیاں تے اپنی بیٹیاں نو دے دینا اپنی بیٹی تے دیاں بہناں نو دے دینا اپنی بہناں دیاں پھپھیاں نو دے دینا تے سنے اے دیاں کمائیاں چ میرے حصے مک گئے نے اج میں دا محتاج ہو گیا اس درد نال بابے نے کہانی سنائی بابا اس درد نال روئی جا رہا صحابہ دھاڑا مار کے رو رہے مسجد نبی دی دیواراں چ پانی نکل آیا نبی کریم بڑے جلا جٹ کے کھڑے ہو گئے حضور نے اس نوجوان دے سینے تے مکہ ماریا او نبی جڑا پتھرا مارن والے نو دعاواں دیندا ہے پر کملی والے جلا جا کے اس نوجوان دے سینے تے مکہ ماریا میرے آقا فرمایا سن باپ دا مقدمہ لے کے آؤ نہ والے آؤ فرمایا محمد دا فیصلہ اے میں انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا جی میں تو باپ دا نا تیرا مال بھی تیرے باپ دا تو کون ہمیں اپنے باپ دے حصے نکالن والا فرمایا جی میں تو اپنے باپ دا حصہ ہے نا انجھے تیرا مال بھی تیرے باپ دے ابو نو تنخواہ لے آکے پوری دے تے ابو نو کہو ابو جی دے جڑا میرا حصہ ہے منو دے دیو اے نہ کہ ابو جی 2000 تو آڈا حصہ باقی میرے نہیں انت و مالک لی ابی کا فرما جی میں تو اپنے باپ دیں تیری کمائی تیرا مال تیری دولت تیری تنخواہ تیرا سب کچھ تیرے باپ دے تو پتہ چلیا نبی پاک نے ماں تے باپ نے ایسی عظمت عطا کی تے مفصل گفتگو کری علیحدہ وقت درکار